کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی دور پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی دور پسند قسم خدا دی عاشقانو قسم خدا دی عاشقانو نالین پاک دی دھوڑ پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی دور توجہ کرنا آقا تو رحیم پسند تو کریم پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دے ناہن حکبہ سے دنیا دے ناہن حکبہ سے سکو تیرے نام دی میم پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی تور اللہ اللہ میری یہ پسند سب کے لیے پسند فرما جہاں جہاں میری آواز جائے اللہ سب کے لیے میری یہ بات قبول فرما سب کے لیے پسند فرما توجہ کرنا میں کیا کہنے لگا ہوں دل میں بات لگے پسند آئے جتنے لوگ بیٹھے ہیں رب کی رضا کے لیے سبحان اللہ کی گونج سنانا توجہ دل خوش ہوگا ایمان تازہ ہوگا میں کیا کہنے لگا ہوں ہکوار پسند لکھوار پسند ہکوار پسند لکھوار پسند سکو آقا دا دیدار پسند نہیں یار مزہ نہیں آیا میں ایک منٹ ایک کھل کے اگلا شیر کھل کے پس قائد اعظم خفا ہوئے سنو گل یہ تو میں ضرور پڑھنی لیکن اس نے ٹائم ہونا سی ہوں جڑی اگلی گل میں کرن لگا یقیناً دل خوش ہو سی ایمان تازہ ہو سی یا حضرات بہن تو پھر میں پڑھا سبحان اللہ سنو گل توجہ رکھو ہر بندہ جڑا نا ہوں بولسی بھی نہیں وہی بندہ بولسی جس نے دل وچ محبت ہو سی اس شخصیت نہیں اس نا نہیں سنو گل توجہ ہکوار پسند لکھوار پسند ہکوار پسند لکھوار پسند سکو آقا دا دیدار پسند توجہ میرے پاس توجہ ہکوار پسند لکھوار پسند سکو آقا دا دیدار پسند اتھرو صدیق دے ڈگ دے رے جتھے اتھرو صدیق دے ڈگ دے رے او آقا دے رخسار پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی تور پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی تور توجہ کرنا گفتار پسند کردار پسند گفتار پسند کردار پسند سنگ آقا دے ہن چار پسند سنو اگلی گل بھی سنو کیوں جانا دے گے ان لوگ سنو گل ہکوا توجہ کرنا گفتار پسند کردار پسند گفتار پسند کردار پسند سنگ آقا دے ہن چار پسند سنگ آقا دے ہن چار پسند ہر ایک تے جان فدا ہووے ہر ایک تے جان فدا ہووے سکو آقا دا ہر یار پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی تور پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی تور سننا جرار پسند کرار پسند صدیق دا ہے پرچار پسند صدیق دا ہے پرچار پسند او جتے زہرا عائشہ رہندیاں نے او جتے زہرا عائشہ رہندیاں نے او آقا دا گھر بار پسند کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوئی تور ابھی آپ نے مجھ سے پہلے تلاوت سنی دل خوش ہوا ایمان تازہ ہوا اللہ قاری صاحب کی آواز میں ساز میں سوز میں برکت عطا فرمائے سنیے گا آپ میں کس قاری کی بات
توجہ کرنا، بڑے دور لے جانے لگا ہوں، توجہ کیجئے گا۔ جبریل اودا دربان پسند، جبریل اودا دربان پسند، ابو بکر و عمر عثمان پسند، ابو بکر و عمر عثمان۔ سننا سننا سننا، توجہ کرنا، جس قاری کی بات میں کرنے لگا ہوں، جس کے دل میں محبت، ہاتھ بلند کر کے سبحان اللہ سنانا یہ نام سننے کے بعد، توجہ کرنا توجہ کرنا۔ جبریل اودا دربان پسند، ابو بکر و عمر عثمان پسند، ابو بکر و عمر عثمان پسند۔ انہیں سے تے علی دے لال پڑیا، انہیں سے تے علی دے لال پڑیا، او وچ کربل دے قرآن پسند، کہ نور پسند، کہ نور پسند، کہ موسیٰ دا کوئی تور۔ سنو سنو، ہیلو آپ جتھے آقا لایا، ہیلو آپ جتھے آقا لایا، اس علی دے ساکوں نین پسند، ہاں ہاں اس علی دے ساکوں نین پسند، مینوں پسند توانوں پسند، جنہوں پسند ذرا کو سبحان اللہ۔ ہیلو آپ جتھے آقا اللہ۔ اگلی گل توجہ کریو توجہ کریو، دل وچ ٹھنڈ پے، ایمان تازہ ہوئے، رب دی رضا واسطے سبحان اللہ دی گونج، توجہ کرنا۔ ہیلو آپ جتھے آقا لایا، ہیلو آپ جتھے آقا لایا، اس علی دے ساکوں نین پسند، ہاں ہاں اس علی دے ساکوں نین پسند۔ شہزاد دیوانہ سبدائے، شہزاد دیوانہ سبدائے، ساکو حسن پسند حسین پسند، کہ نور پسند، کہ نور پسند، کہ موسیٰ دا کوئی تور پسند۔ قسم خدا دی عاشقانو نالے نے